کونین دے والی دا دربار بڑا سونا کونین دے والی دا دربار بڑا سونا سونا کونین دے والی دا دربار بڑا سونا جی سونا کونین دے والی دا دربار بڑا سونا کونین دے والی دا دربار بڑا سونا رب خود حاجی صاحب دی اکھاں چ آنسو نے تے مقبولیت دی گل ہے رب خود فرمایا میرا یار بڑا سونا سونا رب خود فرمایا میرا یار بڑا سونا سونا کون ہے دے والی دا دربار بڑا سونا حاجی صاحب تسی تے پچھلے سال بھی گئے ہو حسینی صاحب بھی گئے نے میں بھی یہ رمضان شریف جو ہو کے آیا ہاں جی کیا بات ہے اللہ تعالیٰ تو انہوں بار بار لے کے جاوے تے اے تسی میں توڑے کل پوچھ سکنا تو تسی دس سکتے ہو کہ اونج مسجد نبوی دی ہر چیز نرالی ہے اونج مسجد نبوی دی ہر چیز نرالی ہے بھائی صاحب ذرا میرے والے دیکھنا پر جیڑا روزے نال جڑے آئے مینار بڑا سونا سونا روزے نال جڑے آئے مینار بڑا سونا جی سونا کونین دے والی دا دربار بڑا سونا آخر شیر ہے اگر حاج صاحب نے پوچھے حسینی صاحب کی بلا کہ چوتھے مہینے تسی پھر جا رہے ہو تے بزرگو آرام کرو کوئی بندہ کہہ سکتا ہے کہ کوئی ادبن کہہ سکتا ہے کہ بزرگو تو تسی آرام کرو بھائی جان پر انہاں دی زبانی یہ ہے کی حسینی صاحب کی بلا کہ دنیا دیا سفرات او بندہ تھک بھی تے جاندا ہے دنیا دیا دنیا دیا سفرات او بندہ تھک بھی تے جاندا ہے افضل بھائی پر سفر مدینے دا ہر وار بڑا سونا سونا پر سفر مدینے دا ہر وار بڑا سونا بھائی صاحب میں گل کہنی نہیں سی تسی چوتھے مہینے گئے ہو میں آخری شعر پیش کر رہا تسی میرے کول آن کے سننا ہے شعر کیونکہ میں دسنا چاہنا ہے کہ دنیا دے سفرہ تو بندہ تھک جاندے تے مدینے دے سفرہ تو نہیں جی تھکدا کہ دنیا دیا سفرہ تو او بندہ تھک بھی تے جاندا ہے
ہر سفر مدینے کا ہر بار بڑا سو حاجی صاحب نے ہاتھ اٹھائے سارے ہاتھ اٹھا کے کہہ گئے پر سفر مدینے کا ہر بار بڑا سونا سونا پر سفر مدینے کا ہر بار بڑا سونا سونا کونین والی دربار بڑا سونا بھائی صاحب کونین دے آخری شیر کونین دے والی دا دربار بڑا سونا میں تو نہیں نہ کہہ رہا اللہ خود فرمایا میرا یار بڑا سونا اللہ خود فرمایا میرا یار بڑا سونا کونین دیوالی دربار بڑا سونا